ایک بار سبحان اللہ کا میں قرآن پڑھا. سبحان اللہ. اللہ تبارک و تعالی 14واں سپارہ اللہ دا قرآن ڈالے دل دی زبان تھوڑا ہوئے میرے بندیاں سناواں تو سنی اللہ دا قرآن فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ. اللہ کہندا ہے اے میرے سونے محبوب میٹھے محبوب پیارے محبوب سونا محبوب جدیاں اکھیاں ویکھاں تے اللہ دا قرآن نظر آوے جدیاں میں پلکاں ویکھاں تے رب دا قرآن نظر آوے جدا میں چہرہ ویکھاں تے رب دا قرآن نظر آوے اتنا حسین جمیل سونا پیغمبر ہے تے میرے ول توجہ ہوئے تے میں اپنے لفظاں وچ سونے محمد دی شان ان بیان کراں اے اے آمین میں تیرا اے دل جان بڑا سونا ہے آمین میں تیرا دل جان بڑا سونا ہے آمین میں تیرا دل جان بڑا سونا سارے نبیاں رسولاں دا سلطان بڑا سونا سارے نبیاں رسولاں دا سلطان بڑا سونا مک شرک دے دور گئے ٹوٹ کفر دے زور گئے مک شرک دے دور گئے ٹوٹ کفر دے زور گئے اور اپنے آس پاس ویکھی کیڑا نہیں بولدا آیا بڑھ کے کعبے دا آیا بڑھ کے کعبے دا نگران بڑا سونا ہے آمین میں تیرا دل جان بڑا سونا سارے نبیاں رسولاں دا سلطان بڑا سونا اس سونے محمد دے اُتے قرآن نازل ہوا فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ. اللہ فرماندے نے میرے محبوب انہاں لوگاں نوں پوچھتے سہی نا کہ مجد پیٹ دے اندر اس گائے دے پیٹ دے اندر میں پیشاب دیاں نالیاں بھی بنائیاں میں گوبر دیاں نالیاں بھی بنائیاں میں خون دیاں نالیاں بھی بنائیاں مجد کان چارہ کھاندی ہے سبز رنگ دا کھاندی ہے او توڑی کھاندی ہے تے پیلے رنگ دی کھاندی ہے پانی چھپڑا دا گندا پانی پی لیندی ہے لیکن جدوں تو او دے تھلے بیٹھدا ہے وعدہ ملنا بانن خالصا مجد تھلے بیٹھ کے جدوں دودھ چونا ہے یار اس برتن دے اندر نظر دوڑا تے سینا یار اس برتن دے اندر اپنی توجہ کر تے سینا دیکھنا اس دودھ دے اندر اللہ نے خون دی رتکن نہیں آن دیتا اس دودھ دے اندر اللہ نے پیشاب دیاں چھٹن نہیں آن دیتا یار اس دودھ دے اندر اللہ نے گوبر دی بدبو نہیں آن دیتا کیوں اللہ بڑا رحیم ہے اللہ جاندا ہے میرا بندہ بڑا لطیف ہے اگر اے اندر خون دی رتکل آ گئی میرا بندہ دودھ نہیں پی سکدا اگر اے اندر پیشاب دیاں چھٹاں آ گئیاں اے بندہ دودھ نہیں پی سکدا